تے اللہ کہتے ہیں پھر مینوں تواڈے نال پیار آیا، مینوں تواڈے نال، کیونکہ تسی سارے اقرار کر گئے کہ تو ساڈا رب ہے، تے میں پھر تواڈیاں روحاں نوں جسماں دے وچ پا دیتا ہے کسے دی چلو تفصیل اندر نہیں جانا یار، چھڈو اس گل کو۔ مولانا خادم حسین صاحب دی روح انہاں چ پا دیتی، امیر معاویہ دی روح اس بدن چ پا دیتی، بھائی احمد فاروقی دی روح اے چ پا دیتی، زبیر امین دی روح اودے چ پا دیتی، میں ساریاں روحاں وچ پا کے تے ساریاں دا پھر جلسہ رکھ کے تے پھر اکٹھیاں کر لیا۔ میں کیا ہون دسو کہ میں تواڈا رب ہے کہ نہیں؟ سبحان اللہ، تواڈی جڑی نا باول پوروں آ رہی ہے۔ میں چاہتا سا کہ میں گل جلدی مکاواں تے ہن تمید ہی لمبی ہو گئی۔ دسو رب ہے کہ نہیں؟ کیونکہ انسان جدو دنیا تے آیا نا، انہیں جدو اکھ کھولی ہے، انہوں جیڑی شے چنگی لگی ہے انہوں ہی انہیں رب مان لیا۔ کسی نے کیا سورج رب ہے، کسی کیا چاند رب ہے، کسی کیا تارے رب نے، کسی کیا جناب فلک رب ہے، کسی کیا زمین دی ہر شے رب ہے۔ ہندوؤں نے پوچھ لو 2 کروڑ رب بنائی بیٹھے، ٹھیک ہے، ہر شے رب ہے۔ اللہ کہتے ہیں نہیں، ہر شے رب نہیں ہو سکتی، رب صرف وہ ہو سکتا ہے جڑا پیدا کرتا ہے۔ رب صرف کون ہو سکتا ہے؟ تھوڑی جی آواز کھولو سپیکر دی۔ رب صرف کون ہو سکتا ہے؟ جڑا خالق ہوندا ہے، جڑا کی ہوندا ہے؟ خالق ہوندا ہے۔ تے اللہ کہندے نے ہن میں یہ گل کہنا کہ مینوں رب منو کیونکہ میں تہاڈا خالق ہاں۔ اس گل نوں بھی ادھیاں من لیا تے ادھے مکر گئے، حالانکہ وعدہ سارے کیتا ہوا ہے، ادھے مکر گئے۔ تے اللہ پاک نے جڑے مکر گئے نا انہوں نے کہا تسی ہن جاؤ، تسی ہن کی کرو، تیرے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا، یہاں مرنے کی پابندی وہاں جینے کی پابندی، تسی ہن جاؤ، تسی جو مرضی کرو ہے۔ کہ جنہ من لیا انہوں نے اللہ نے کہا تسی ذرا نیڑے نیڑے ہو جاؤ ہے۔ یا اللہ ہن اسی کی کریے، اسا اتھے بھی منیا، اسا ایتھے بھی بولو یار، جڑے میرے نیڑے بیٹھے ہو یہ تے بولو نا، اسا اتھے بھی منیا، اسا ایتھے بھی منیا۔ ہن اگے کی گل ہے؟ اللہ کہندے نے مکتب عشق کے انداز نرالے دیکھے، چھٹی اس کو نہ ملی جس نے سبق یاد کیا۔ تساں جدوں مینوں مان لیا نا تے پھر میں کیا ہن تسی ہو گئے ہو میرے اپنے، ہن تسی کی ہو گئے ہو میرے اپنے۔ ہن تواڈے نال میں کراں گا راز دیاں گلاں، ہن تواڈے نال میں کراں گا پیار دیاں گلاں، ہن جو مینوں چنگا لگدا ہے میں او تانوں کہاں گا، جو مینوں انداز لگدا ہے میں او تواڈے نال کراں گا۔ تے رب نے انہاں سارے کو مخاطب کیتا تے قرآن کی کہندا ہے؟ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا، گل سنو ایمان والے، آؤ نہ ذرا شور کوٹ دے غیور دوستا، جے طالب علم توجہ ہوئے تے میں تصورات دی دنیا دے اندر تینوں اے لفظ آمنو دا معنی سمجھاواں۔ میں کیا میرے پروردگار اے آمنو تو مراد کیڑی جماعت ہے؟ مینوں ذرا انہاں دا تعارف تے کرانا، مینوں ذرا انہاں دا دیدار تے کرانا، میں ذرا انہاں دیاں شکلاں تے چہرے ویکھنا چاہنا، کیونکہ ایمان دا تعلق بندے دے دل نال ہوندا ہے تے دل دیاں گلاں اللہ تو علاوہ کوئی نہیں دے جاندا۔ میں کرسی تے بیٹھا میں نہیں جاندا کہ مجمع دے دل اندر کی ہے، تسی مجمع چ بیٹھے ہو تسی نہیں جان دے میرے دل وچ کی ہے، مولانا نہیں جان دے کہ انہاں دے مقتدی انہاں دے بارے کی سوچ دے نے، تے مقتدی نہیں جان دے کہ علامہ صاحب کی سوچ دے نے۔ میں کیا میرے پروردگار اے عام
چل ذرا مدینے جڑا سبحان اللہ کہ اللہ انہوں مدینے لے جائے چل ذرا مدینے دا سفر کر تے آنا اے مسجد دے اندر داخل ہو جائے اس مسجد دے اندر تینوں میرا مصطفیٰ نظر آئے گا اس مسجد دے اندر واللیر دیا زلفہ والا نظر آئے گا تینوں اس مسجد دے اندر مازاد البشر دی اکھ والا میرا محبوب نظر آئے گا تینوں اس مسجد دے اندر وضحاد چہرے والا میرا محبوب نظر آئے گا تے میں آکھیا میرے پروردگار میں تیرے نبی نو دیکھا تے اگے بھی کچھ دکھا اللہ فرماندے نے اس محفل دے اندر تینوں ابو بکر نظر آئے گا اس محفل دے اندر تینوں عمر نظر آئے گا اس محفل دے اندر تینوں عثمان نظر آئے گا اس محفل دے اندر تینوں میرے نبی دا علی نظر آئے گا اے نبی دی محفل جو بیٹھے ہو دیوانے نو کہنا پہ جانا ہے کہ حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو یادیں مصطفیٰ سے دل کو بہلایا نہیں کرتے یا اللہ پاک میں آکھیا سی میں ایمان والے دیکھنا چاہنا اے جڑے تیرے نبی دے یار نے ذرا مینوں تے دسنا اے کتے کو ایمان والے نے اللہ فرماندے نے جڑا اتوں ہور ہوے وچوں ہور ہوے او مومن نہیں ہوندا او تے منافق ہوندا ہے تے منافق نو میں اپنے نبی دی محفل وچ جان ہی نہیں دتا ایتھے تے وہی آوے گا جڑا کملی والے دا بن کے آوے گا تائیوں تے حضرت سلطان باہو نے مسئلہ کھول کے بیان کر دیتا کہ تم نے کبھی نہیں میرے ٹلی سبحان اللہ نہیں چاہی دی یا نجڑا سبحان اللہ کہ انہوں بیت اللہ دا دیدار کرا دے میں جو پہلے کہہ سا کہ تسی گئے سو میں نو احمد فروخی نے دسیا جی کہ میرے والد صاحب عمرے تے گئے نے تے تسی اتھوں دیاں باہر آؤ چلو پھر شیر تہاڈی نظر کر دینا کہ اب تک مجھے طیبہ کے نظارے نہیں بھولے اب تک مجھے طیبہ کے نظارے نہیں بھولے وہ مسجد نہیں بھولی وہ مینارے نہیں بھولے کیڑی مسجد جتوں میرا سونا لنگ کے روز لنگے تے پھر میں انج بھی کما جناب والا سونے دے در دے ذرے میرا ارادہ سی کہ میں آج صرف 20 منٹ تقریر کراں لیکن ہون تہاڈی سبحان اللہ تو مینوں یہ لگ رہا ہے جی مینوں 1 گھنٹہ تے 20 منٹ کرنی پئی تھکے تے نہیں اب میرا بھی خوب پسینہ نکل گیا تساں کتوں تھکنا ہے وہ کہندے نے کہ مسافر پنڈوں لگیا انہیں کہا میرے پانی پیاؤ انہیں لسی پیار دی انہیں ایک کوٹا لایا گلاس بھرا دھریا وچ لسی تے بھی پانی بہتا سی انہیں لسی وال ویکھیا گلاس وال حضرت ویکھ کے آندا واہ بھائی واہ تھکیا تے میں بھی بڑا سا پر لسی میرے تو بھی بہت ہی تھکی پئی مینوں 8 دن ہو گئے نے لمبے سفر کرنا رات دی نیند ہی نصیب نہیں ہوتی تے مینوں پتا میں تہاڈے نال کیویں مخاطب ہاں لیکن تسی ہو کہ ماشاءاللہ روزے رکھے بیٹھے ہو روزہ دا مہینہ آ رہا نا روزہ دی تیاری کر لو سارے روزہ تے نہیں رکھیا تساں اللہ کرے تسی سارے روزے رکھو تے ایک کری جنہ ٹلے اونی سبحان اللہ کہہ دیو جڑا اچھی بولے افطاری چ او کھجوراں بہتیاں کھائے دعائے جڑا ہور اچھی بولے شہری چ پراٹھے بہتے کھائے توجہ میرے معزز سامعین کیڑی گل جے مدینے دی ہوئے تے میں کہہ دیتا کہ کہنا چاہنا سا آنا میں حضرت سلطان باہو دی گل سناوا اے تم نے کدی اے ترے بھول جی نہیں ہوتے اے پاویں توڑ
ਭਾਵੇਂ 100 ਮਣਾ ਖੰਡ ਪਾਈਏ ہے کتنے نے فرمایا میرے نبی دی محفل وچ جے سبحان اللہ کو دے اگلا جملہ اے نبی دے نال نظر آن گے کی کر چھڑیا جے باز نو چنگی بھلی کھلی سی او ٹھیک سی جتھے میں شیر پڑھے سن اوتھے ہی رہن دیو نہ چھیڑو بار بار توجہ میرے معزز سامعین بس ہن ٹھیک میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا میں کیا پروردگار کتھے ملن گے اللہ کہندے نے نبی بدر جو ہوئے تے ایمان والے بدر جو نظر آن گے اور پچھلے بھی ذرا ہمت کر لو نبی احد جو ہوئے تے مومن احد جو ہون گے میرا نبی خندق جو ہوئے تے ایمان والے خندق جو نظر آن گے میرا سونا جناب والا غار جو ہوئے تے ایک مومن غار جو نظر آئے گا آج 1400 سال کے بعد میرا نبی مزار وچ بیٹھا ہے تے مومن بھی مزار وچ نظر آن گے تے پھر مینوں پیر نصیر الدین دی گل کرن دے کہ لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں کشتیاں اپنی کنارے پہ لگائے ہوئے ہیں اور نام آنے سے ابو بکر عمر کا لب پر تو بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے ہیں او میرے نبی دے نال موجود نے بولو کتھے موجود نے میرے نبی دے نال کل مکدی مقامہ اللہ تو کہنا یا ایوہ الذین آمنو کرو تھوڑی دی گل اور کر لئیے اللہ کہندے نے ہون گل اور کسی نال میں نہیں کرنی سائیاں نال میری گل بولو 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 یار اللہ تانوں بولن دی توفیق دے اینا ٹائم ہوندا تے میں ادھا گھنٹہ کروں تانوں بولن دی فضیلت دسدا ٹھیک ہے لیکن ہن ٹائم نہیں یا اللہ سائیاں نال اللہ کہندے نے انہاں نال کوئی گل نہیں اے حضرت عیسیٰ دی عبادت کری جاندے نے ہن یہودیاں نال گل نہیں حضرت عزیر نو رب دا پتر کہی جاندے نے ہن میری گل سکھاں نال کوئی نہیں سارا کچھ گرو نانک نو منی جاندے نے ہن گل میں کرنی ہے مسلماناں نال جڑے اے کہندے نے اسی پھس جائیے تیرے تو سوا آواز کسی نو نہیں مارا گے ساڈے تے جناب والا کوئی مصیبت آ جائے رب تو علاوہ کسی نو آواز نہیں مارا گے تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدہ تے اس دیوے شیرانو آؤ مقصودی گل کریے یا اللہ انہاں نال ہن کیڑی گل ہے فرمایا میں کیا یا ایھا الذین آمنو گل سنو مومنو جی ہن سارے میرے نبی دی محفل چ بیٹھے نہیں ایمان والے اللہ نے اپنے نبی نو دسیا میرا جملہ میں اپنے لفظ کہنا رب کہندا ہوے گا سونیا تو محنت کیتی ہے جڑی تیری جماعت تیرے سامنے بیٹھی ہے تے میں ہن انہاں نو تھوڑا جہا آزما نہ لواں آزما نہ لواں حضور نے انج کر کے صحابہ نے ویکھیا ہوئے گا تے میرے نبی ویکھ کے کہندے ہون گے یا اللہ میں 13 سالہ مکی زندگی ماراں کھا کے آنسواں دا پانی دے کے باغ تیار کیتا ہے آنسواں دا پانی لا کے اس باغ نو میں کی کیتا ہے
मैनू इन्हां ते नाज है। अल्लाह कहता है मैं लवां इम्तिहान, या अल्लाह लै लै इम्तिहान। इन्हां नूं पुछ कि जे मैं चांद मंगा, तवज्जो, चांद मंगा दे दोगे? हुजूर ने पूछया, सहाबा कहंदे ने आका जी तुसी आदर ते करो, अशा की करना है अपनी जान दा। जदों दा तुहाडा कलमा पढ़िया है साडा तन भी मुस्तफा दा, साडा मन भी मुस्तफा दा। तुसी मंगो ते सही। ते एक मौके ते मेरे नबी ने फिर ऐलान कर दिता। हुजूर फरमाते ने जाओ घरों माल लैके आओ, जरूरत पै गई है। हैं सारे उठे ते मेरे नबी दा उमर भी उठ बैठा। हज़रत उमर घर गए ते माल लैके ते जाके मेरे नबी दे कोल रख के ते हसी जाओ, मुस्कुराई जान। हुजूर पूछते ने उमर मुस्कुरांदा क्यों है? हज़रत उमर फरमाते ने आका जी घर गया वा, अद्धा माल मेरे को बहुत सारा सी, ले जाके मैं करके लैन मार के अद्धा घर धारा अद्धा लिया के तुहाडे पैरां च रख दिता है। ते मुस्कुराता क्यों है? हसदा इस तो हाँ कि अगे हर बारी बाबा अबू बकर मेरे तो अगे लंघ जाता है ते अज मैनू पता है उहदे कोल ते माल ही कोई नहीं, जेड़ा ऐसी पहलों तुहानू दे बैठा है ते मैं माल उहदे तो बहुत है मेरा ते मेरा नंबर उहदे तो अगे लंघ जाना है। ते मैनू इंज लगदा है अल्लाह कहंदे ने उमर चुप कर, तवज्जो, जे तवज्जो होवे ते एडवांस सुभान अल्लाह से मैं जुमला दिया। उमर चुप कर, ये ते पता उदों लगेगा जदों बाबा सिद्दीक आएगा। और हज़रत अबू बकर आए, छोटी जी बुचकी गंढरी सिर ते चुकी है, लिया के मेरे नबी दे कोल रख के ते बह गए। हुजूर फरमांदे ने अबू बकर ये ते अद्धा छड्ड आया ते अद्धा ला आया, ते तू छड्ड के किन्ना को आया? हज़रत सिद्दीक ने इंज करके मेरे नबी दे चेहरे वाल वेख्या, वेख के कहंदे ने या रसूल अल्लाह तुसां लियाउंदा क्या सी, छड्डण दा ते क्या ही नहीं सी। ते मैं घर गया ते जाके मैं करके दरवाजे दे सुराखां च उंगलां मारियां ने, दीवारां दे सुराखां च मैनू सुई भी लभी है ना ते मुस्तफा दे हुक्म तो कुर्बान कर छड़ी है। हुण जेड़ा जेड़ा नबी दे यारां नूं मनदा है जरा हाथ खड़े कर लो, चलो एक बारी थल्ले करो। हुण जेड़ा जेड़ा नबी दे अहले बैत नूं मनदा है वो हाथ खड़े करो, जज़ाकल्लाह। हुण थल्ले कर लो, भरे मजमे दे विच ज्यादा नहीं, ये